محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ اب کی توحید کا نعرہ بلند کیجئے، نعرہ تکبیر۔ اللہ کی کبریائی کا نعرہ ہو اور آپ کی آواز اتنی پست ہو، اپنے جذبات کا اظہار کیجئے۔ رب کی توحید کا نعرہ اس مسجد کے در و دیوار اور اس گاؤں کے در و دیوار گونج جانے چاہیے۔ نعرہ تکبیر، شان رسالت، شان مصطفیٰ، عظمت صحابہ، عظمت اہل بیت، علماء اہل حدیث، حضرت مولانا عبد المنان راسک صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اللہم یا معلم آدم علمنی ویا مفہم سلیمان فہمنی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ اقم الصلاة لدلوک الشمس الى غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا۔ ومن اللیل فتہجد بہ نافلۃ لک عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا۔ احباب گرامی قدر، نہایت ہی قابل قدر محترم بلال صدیق باجوہ صاحب حفظہ اللہ تبارک و تعالی اور مسجد دی انتظامیہ دی دعوت ہے، پہلی دفعہ اس مسجد اندر تساں احباب دے روشن چہریاں دی زیارت نصیب ہوئی۔ اللہ دے حضور میں دعا کرنا ہاں کہ اللہ پاک ساڈا اج دا اے دعوت حق پروگرام قبول کر کے جس بھائی نے جس انداز دے نال اس پروگرام دے اندر حصہ پایا ہے، اللہ پاک اپنی رحمت دے نال سانو سارے انہوں معاف کر دے، اور اللہ اس پروگرام دی برکت دے نال ساڑی آن والی زندگی دیاں پریشانیاں دور فرما دے، اور الہ العالمین اس پروگرام دی برکت دے نال کل قیامت والے دن سانو بغیر حساب دے اپنی جنت دا داخلہ نصیب فرما دے۔ احباب گرامی قدر، ماشاءاللہ تسی بڑی کثرت اور بڑی محبت دے نال تشریف فرماؤ، تواڈی آمد دی بہت زیادہ خوشی ہے، لیکن تواڈے نالوں بڑھ کے خوشی اس بات دی ہے کہ اس وقت تواڈے اندر مسجد دے اندر اللہ پاک دی رحمت دے معصوم فرشتے بھی موجود نے۔ کوئی کسے جواریے نہ بیٹھا ہے، کوئی کسے شرابیے نہ بیٹھا ہے، کوئی کسے دنیا دار نہ بیٹھا ہے۔ اللہ پاک دی تواڈے تے کتنی بڑی رحمت ہے کہ اللہ دے گھر بیٹھے ہو، قرآن و حدیث دے سائے تلے بیٹھے ہو، اور اللہ پاک دی رحمت دے فرشتیاں دے نال بیٹھے ہو۔ میں انشاءاللہ الرحمن ایک لمحہ ضائع کیتے بغیر ایک نہایت اہم موضوع تواڈے پیش خدمت کرنا چاہنا۔ میرے تو قبل ساڑی جماعت دے نوخیز خطیب میرے بڑے پیارے بھائی نماز دے متعلق بہت ہی خوبصورت بڑا ہی دل نشیں خطاب فرما رہے سن۔ احباب گرامی قدر، میں تساں احباب دے سامنے اج خوشیاں دا راز بیان کرنا چاہنا
تینوں دنیا اور آخرت دی سعادت اور کامیابی بیان کرنا چاہنا۔ جیڑا بندہ اج دے موضوع تے عمل کردا ہے اللہ تبارک و تعالی اس نو دین و دنیا آخرت دیاں سب بھلائیاں عطا کردا ہے، اور جیڑا انسان اج دے موضوع دی طرف توجہ نہیں کردا، اس تے عمل نہیں کردا، خسرت دنیا والآخرہ، اس دی دنیا بھی خسارے اندر ہے اور اس دی آخرت بھی خسارے اندر ہے۔ احباب گرامی قدر، اگر یہ چاہتے ہو نا اللہ پاک تانوں دین و دنیا دے خزانے عطا کرے، اللہ پاک تہاڈی نسل دے اندر خیر و برکت دا سلسلہ تا قیامت جاری رکھے، او دے واسطے ایک بنیادی کم ساری زندگی پوری پابندی دے نال کرنا۔ او عمل بڑا کیڑا ہے، رات نو 2 بجے بھی اپنے بستر تے لیٹو، 12 بجے بھی اپنے بستر تے لیٹو، 3 بجے بھی اپنے بستر تے لیٹو، اوکھے سوکھے ہو کے نا فجر دی نماز سورج نکلن تو پہلے جماعت دے نال ادا کرو، مسجد اندر ادا کرو۔ جڑا بندہ صبح دی نماز مسجد دے اندر باجماعت ادا کردا ہے، اللہ اس نماز فجر دی برکت دے نال اپنے بندے نو دین و دنیا آخرت دے سب خزانے عطا فرما دیندے نے۔ توجہ میرے وال۔ اور جیڑا آدمی نماز فجر نو اپنے بستر تے ضائع کردا ہے، نماز فجر نال محبت نہیں کردا، نماز فجر نال پیار نہیں کردا، فجر بلے اٹھ کے مصلے تے اپنے رب دے سامنے نہیں روندا، صبح دیاں سنتاں ادا نہیں کردا، یقین منو کہ ایسا انسان اللہ دیاں خاص رحمتاں اور برکتاں تو محروم کر دیتا جاندا ہے۔ میں تساں احباب دے سامنے اج یہ مضمون کیوں بیان کر رہے ہیں، اس دی وجہ یہ ہے کہ خاندانی مذہبی لوگ، خاندانی جدی پشتی اہل حدیث، اج انہاں دے بچے فجر دی نماز پڑھن تو بغیر کالج جا رہے ہیں، یونیورسٹی جا رہے ہیں، سکولاں اندر جا رہے ہیں، اپنیاں دکاناں تے جا رہے ہیں، مارکیٹاں اندر جا رہے ہیں، نماز فجر دا خیال نہیں کرتے۔ اللہ دے بندو، نماز فجر دا معاملہ زندگی اور موت نالوں اہم معاملہ ہے۔ میں صحیح مسلم جو تانوں 2 حدیثاں سنانا، ذرا توجہ میرے بار ہے، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد، جنہ مجمع انی آواز نہیں، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا رکعتای الفجر خیر من الدنیا وما فیہا۔ آپ نے فرمایا میرے صحابہ، دنیا دے موتی ایک طرف، دنیا دے ہیرے ایک طرف، دنیا دے جواہرات ایک طرف، دنیا دے خزانے ایک طرف، اور جڑیاں صبح دیاں 2 سنتاں نماز فجر تو پہلے ادا کیتیاں جاندیاں نے ایک طرف، میں اللہ دا نبی اس بات دا فیصلہ دے کے جا رہے ہیں، دنیا اور دنیا دا سونا چاندی، دنیا دے درہم و دینار، دنیا دے خزانے مل کے بھی صبح دیاں 2 سنتاں دی عزت اور عظمت دا مقابلہ نہیں کر سکتے۔ فرمایا دنیا تے دنیا دے خزانے نالوں بہتر نے صبح دیاں 2 سنتاں۔ اسی لیے میں کہا کرنا نا، اگر مقروض ہے نا پریشان نہ ہویا کر، 10-15 ہزار کمانا ہے نا دل تھوڑا نہ کریا کر، مینوں اللہ دی عزت دی قسم ہے جوانا میرے بزرگ، اگر صبح اٹھ کے فجر دیاں سنتاں ادا کر لینا ہے نا تے قارون دے خزانے بھی تیرے پیراں دی جتی دا مقابلہ نہیں کر سکتے۔ عزت والا بندہ جے جڑا صبح دیاں سنتاں پڑھدا ہے، عزت والا باپ جے جدی تھی صبح دیاں سنتاں پڑھ دیئے، عزت والا باپ جے جدے بچے صبح دیاں سنتاں پڑھ دینے، بڑا خوش نصیب و خامن جے جدی بیوی صبح دیاں سنتاں پڑھ دیئے۔ احباب گرامی قدر، اگر تو ہی ویکھنا ہوئے نا کہ ساڈا ایمان اللہ نو کنا پسند آ گیا ہے، میرا رسول اللہ دی سنت دے نال کتنا پیار ہے، تے صبح دیاں سنتاں چیک کریا کر، جے تے فجر تو پہلے ادا کر لینا ہے سمجھ لے اللہ پاک دی بارگاہ دا محبوب بندہ ہے، تے جے صبح دیاں سنتاں تیری زندگی اندر نہیں نا پھر بڑے ہی خسارے تے بڑی محرومی دی زندگی ہے۔ احباب گرامی قدر کہ میں دوسری روایت پڑھنا، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے فرمایا رکعتای الفجر احب الیہ
من الارض جمیع، میرے صحابہ میں اللہ دیاں نعمتاں نال پیار کرنا. یار جے رفع الدین سنت ہے، جے اچھی آمین کہنا سنت ہے، جے پیراں نال پیر لینا سنت ہے، جے سینے تے ہاتھ بننا سنت ہے، وہ اللہ دے بندیو اینا سنتاں تے عمل کون کرے گا؟ نبی علیہ السلام نے فرمایا رکعتی الفجر احب الی من الارض جمیع. اے میرے صحابہ میں اللہ دیاں نعمتاں نال پیار کرنا، ابو بکر و عمر نال پیار کرنا، عائشہ نال پیار کرنا، اللہ دیاں دیگر نعمتاں نال پیار کرنا. لیکن یاد رکھیا جے میں اللہ دا نبی اگر سب نالوں زیادہ پیار کرنا تے صبح دیاں 2 سنتاں دے نال کرنا. یار مزہ تے تاں ہے نا کہ اے حدیث سنن تو بعد اج تو بھی صبح دیاں سنتاں دے نال سب نالوں زیادہ پیار کریں. جدن تو صبح دیاں سنتاں پڑھ لینا نماز فجر تو پہلے تو جو میرے بال تینوں چاہ چڑھ جائے، تیری خوشی دی انتہا ہو جائے، تو یہی سمجھیں اج بڑے بڑے خزانے تے ہاتھ پہ گیا ہے. اج اللہ پاک دی رحمت دے میلے تے موجاں نوں میں لٹ لیا ہے. تے جدن نماز فجر دیاں سنتاں رہ جان یا تو فرضاں تو بعد پڑھیں او دن تیرا چہرہ مرجا جائے. یار اج میریاں سنتاں رہ گئی نے، سمجھ لیا اللہ پاک تیرے تے راضی ہو گیا ہے. احباب گرامی قدر میں دیکھ رہا فجر دے ٹائم مسجداں ویران ہو گئیاں نے. جڑے بابے 15 سال پہلے فجر چاہتے سن اج وہی بزرگ مسجد اندر نظر آ رہے ہیں، نوجوان نظر نہیں آ رہے. آؤ میرے پیارے بھائیو، نماز فجر صلاۃ الفجر یا عباد اللہ، اللہ دیو بندیو نماز فجر نہ ضائع کریا جے. رب زندگیاں برباد کر دیندا جے، اللہ محبتاں ختم کر دیندا جے. جڑا بندہ فجر دی نماز جماعت نال پڑھے، جڑے پہلے پڑھ دے ہو نا اج دے خطاب تو بعد زیادہ شوق نال پڑھو. اور جنہ دی نماز فجر دے معاملے اندر کوئی غفلت ہے اج دے بیان تو بعد اس غفلت نو ہمیشہ لی دور کر دیو. احباب گرامی قدر جڑا بندہ فجر دی نماز شوق نہ پڑھدا ہے اللہ انہوں کی عطا کردا ہے. لو میں بڑے اختصار دے نال تواڈے سامنے نماز فجر با جماعت پڑھن دے 8 فائدے بیان کرنا. محبت نہ فائدے سنو تے پہلے دعا میں کرنا یا الہ العالمین سانو اپنی زندگی دی آخری نماز فجر بھی با جماعت پڑھن دی توفیق عطا فرما. اللہ پاک اس بندے تے 8 رحمتاں کردا ہے تے جیڑا بندہ نماز فجر نہیں نہ پڑھدا او دا معاملہ کنا خطرے اندر ہے. یار توجہ میرے بال، کدی ایہو جی گفتگو بھی سنیا کرو، کدی انہاں باتاں تے بھی غور کر. انج تے نہیں نہ ہونا چاہیے اسی اپنے ذہن چ سمجھیے کہ یار میں بڑا دین دا ٹھیکیدار ہاں، میں بڑے مولوی سنے نے، میں بڑیاں کانفرنساں سننا، تے اندر کھاتے شیطان دال آ جائے اور چور دروازے کھول کے ساڈا ایمان ہی برباد کر دے. اج ذرا توجہ نہ سنو ہاں اسی کتھے کھڑے ہاں، ساڈیاں بچیاں کتھے کھڑیاں نے، ساڈے گھر دے معاملات کی نے. جڑا نماز فجر پڑھدا ہے نا جماعت نہ اللہ 8 فائدے عطا کردا ہے. تے جڑا نہیں نہ پڑھدا نماز فجر صحیح البخاری چوں صرف آخر تے میں 4 نقصان بیان کر کے اپنی بات نو ختم کراں گا. الہ العالمین نے قرآن مبین اندر کی فرمایا ہے، سنیے ذرا اللہ دی پاک کلام. اللہ فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، سنو اے لوگو صلاۃ الفجر یا عباد اللہ، اللہ دے بندو نماز فجر نال پیار کریا کرو، فجر دے وقت نال پیار کریا کرو. میں اولیاء کرام دی سیرت نو پڑھیا ہے، محدثین کرام دی سیرت نو پڑھیا ہے، اللہ والے لوگاں دی سیرت نو پڑھیا ہے. جنہیں بھی رب کولوں خزانہ لیا ہے فجر دے ویلے لیا ہے، جنہیں بھی رب نے رضا تے رحمت نو حاصل کیتا ہے نور تے فجر دے ویلے کیتا ہے. تائیں تے اللہ پاک دا قرآن کہہ رہے ہے، فرمایا اقم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا. سورہ ٹلن تو لے کے رات دے اندھیرے تک نماز پڑھو، وقرآن الفجر اور فجر دی نماز پڑھو. اللہ پاک نے قرآن پاک دی سورہ بنی اسرائیل دے اندر آکھیا ہے فجر دی نماز پڑھو. اللہ پاک جی فجر دی نماز دا بالخصوص تسی ذکر کیوں فرمایا ہے؟ فرمایا ان قرآن الفجر کان مشہودا. فجر ویلے میں آسمان تو اپنی رحمت دے فرشتیاں نو نازل کر دینا، فجر ویلے میں مسجداں دے اندر آسمان تو اپنی
اپنی رحمت دے فرشتیاں نو کل دینا۔ آئیے میں صحیح مسلم چو ایک پہلا فائدہ بیان کراں۔ نبی کل کائنات امام الانبیاء علیہ السلام نے فرمایا ہے عصر ویلے فجر ویلے اللہ پاک ڈیوٹیاں تبدیل کردا ہے۔ عصر ویلے تے فجر ویلے فرشتیاں دیاں ڈیوٹیاں چینج کیتیاں جاندیاں نے۔ رات دے جڑے فرشتے نے عصر دی نماز جماعت نہ پڑھ کے زمین تے آ گئے، دن دے جڑے فرشتے نے عصر دی نماز پڑھ کے واپس چلے گئے۔ پھر فرمایا فجر دے ٹائم جڑے رات دے فرشتے نے واپس چلے گئے، دن دے فرشتے جڑے نے فجر دی نماز دے اندر آ گئے۔ فرمایا فجر دی نماز پڑھ کے جدوں فرشتے اللہ پاک دی بارگاہ دے اندر جاندے نے، اللہ پاک انہاں فرشتیاں دے کولوں ایک سوال کردا ہے فیما ترکتم عبادی، میرے بندیاں نو کیڑی حالت دے اندر چھڈ کے آئے ہو، میرے بندیاں نو کیڑی کیفیت دے اندر چھڈ کے آئے ہو۔ حالانکہ اللہ پاک نو ساریاں دا علم ہے کیڑا بندہ کیڑی کیفیت دے اندر ہے، لیکن ویکھو اللہ پاک اپنے نمازی بندیاں دا تذکرہ فرشتیاں دے کولوں سندا ہے۔ اے دسو میرے فرشتیو میرے بندیاں نو کیڑی حالت دے اندر چھڈ کے آئے ہو؟ فرشتے جواب اندر آندے نے اتیناہم وہم یصلون وترکناہم وہم یصلون۔ اے اللہ عصر ویلے جدوں اسی زمین تے گئے تیرے بندے دکاناں بند کر کے کاروبار بند کر کے اللہ مسجد اندر آ کے نماز عصر پڑھے سن۔ صبح سویرا مالکا جدوں اسی آئے جڑے تیرے بندے سن بستر چھوڑ کے کمبل چھوڑ کے نیند توڑ کے آرام چھڈ کے یا اللہ بیڈ چھڈ کے اپنیاں محبت والیاں پیار والیاں گہریاں نینداں چھڈ کے اللہ تیری بارگاہ اندر تیرے سامنے آ گئے۔ میرے ویریو جدی صبح دی نماز دی حاضری فرشتے لگا دیندے نے اللہ دی بارگاہ دے اندر، اود لئی رحمت دے دروازے کھل گئے، اود لئی برکت دے دروازے کھل گئے، اود لئی کامیابی دے دروازے کھل گئے، اود لئی اللہ دی رحمت دے دروازے کھل گئے۔ تے پتہ جے نا جیڑا بچہ روزانہ سکول اندر غیر حاضر رہے، کالج اندر غیر حاضر رہے، مدرسے اندر غیر حاضر رہے تے ہیڈ ماسٹر دا نام کڈ دیندا ہے، پرنسپل دا نام کڈ دیندا ہے، جامعہ دا مدیر دا نام کڈ دیندا ہے، تو کی سمجھنا تیرے بازواں وچ بڑی طاقت آ گئی ہے، تو بڈھے باپ دے آکھے لا کے صبح دے ٹائم نہیں اٹھیا، تو بڈھی ماں دے بلاوے دا حیا نہیں کیتا، تو الصلاۃ خیر من النوم دا قدر نہیں کیتا، تے کی تو سمجھیا تو کامیاب ہو گیا؟ نہ نہ، اللہ دی قسم جدی فرشتے روزانہ اللہ دی بارگاہ وچ غیر حاضری لگا دین، سمجھ لے رحمت دے دروازے بند ہو گئے، برکت دے دروازے بند ہو گئے، سمجھ لے روحانیت تے نورانیت دے دروازے بند ہو گئے۔ یار اس بندے نالوں زیادہ بد نصیب کیڑا ہے جیڑا اپنے دن دی آغاز ہی اللہ دی نافرمانی تو کردا ہے، جیڑا اپنے دن دا آغاز ہی اللہ دی بغاوت تو کردا ہے۔ اوے اللہ دیو بندیو، چوری نو گناہ آندے ہو، ڈکیٹی نو گناہ آندے ہو، شراب پینے نو گناہ آندے ہو، کیا تانوں علماء کرام نے نہیں دسیا کہ ساڈے فقہائے اعظام نے دسیا بلا وجہ نماز فجر اپنے بستر تے ضائع کرنا اوے اللہ دے بندو چوری ڈکیٹی نالوں بھی خطرناک گناہ ہے، شراب نالوں بھی خطرناک گناہ ہے۔ اسی وجہ تو حافظ ابن قیم نے لکھے ہے کہ تسی شرابیاں نو اپنی بیٹی دا رشتہ نہیں دیندے، زانیاں نو اپنی بیٹی دا رشتہ نہیں دیندے، جواریاں نو اپنی بیٹی دا رشتہ نہیں دیندے، تے جیڑا بندہ فجر دی نماز نہ پڑھے تارک نماز ہوئے انہوں اپنی بیٹی دا رشتہ دیندے ہو۔ تو انہوں اس مسئلے دا پتہ نہیں، جیڑا بے نماز ہے شرابی نالوں بھی بدتر ہے، زانی نالوں بھی بدتر ہے، ڈکیٹ نالوں بھی بدتر ہے، چور نالوں بھی بدتر ہے۔ میرے پیارے بھائیو، نماز فجر دا معاملہ اے زندگی موت نالوں اہم معاملہ ہے، اور جیڑا بندہ نماز فجر پڑھدا ہے نا، ساڈے پروگرام دا نام ہے دعوت حق۔ آئیے میں حق دی دعوت بیان کراں، ذرا ایک دفعہ بہار پیدا کرنا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھ کے تو در در دی کھے چھاڑنا ہے، کدی کسے بابے کو جانا ہے، کدی کسے ملنگ کو جانا ہے، کدی کسے دربار تے جانا ہے، کدی کسے بابے کو جانا ہے، کدی کسے مجذوب کو جانا ہے۔ آؤ لوگوں میں دعوت حق بیان کراں، کسے جوان بچی دا حق نہیں بنتا کہ کسے بابے دے ہاتھ جا کے اپنا ہاتھ رکھے۔ تسی برکتاں لینیاں چاہندے جے، تسی رزق دی فراوانی لینی چاہندے جے، میں جامع ترمذی اندر ایک حسن درجے دی روایت نو پڑھے ہے، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہم
بارک لأمتی فی بکورہا۔ نبی علیہ السلام فرما دینے ہیں میرے اللہ میں تیرا نبی دعا کرنا اینا میرے امتیاں جو جیڑا میرا امتی فجر ویلے کمبل چھڑ کے لحاف چھڑ کے بیڈ چھڑ کے رضائی چھڑ کے اپنا آرام تے اپنی نیند نو توڑ گئے جیڑا بندہ مسلے تے آ جائے میں تیرا نبی دعا کرنا اللہ پاک کو دے کاروبار اندر بھی برکت فرما دے تے اللہ پاک کو دی اولاد اندر بھی برکت فرما دے۔ یار نبی علیہ السلام نے اس بندے واسطے برکت دی دعا کی تھی جہدے واسطے نبی پاک برکت دی دعا کرن دسو اس بندے نو نقصان کیویں ہو سکدا ہے اس بندے دی کنڈ کیویں لگ سکدی ہے۔ یار اس گل تے بڑی خوشی محسوس کردے ہو کہ عبد المنان راسخ نے جی میرا نام لے کے دعا کی تھی ہے، جی فلاں شیخ نے میرا نام لے کے دعا کی تھی ہے، جی امام کعبہ نے میرا نام لے کے دعا کی تھی ہے، یا فلاں فرشتے نے میرا نام لے کے دعا کی تھی ہے۔ میرے تواڈے جو کنا عزت والا انسان ہے جیڑا فجر دی نماز جماعت نال ادا کردا ہے تے امام الانبیاء دے واسطے دعا کردے نے اللہ دے کاروبار اندر بھی برکت کر دے تے اللہ دی اولاد اندر بھی برکت کر دے۔ میرے پیارے بھائی جنہوں نبی پاک دی برکت دی دعا مل گئی او مہینے دا 5000 کمال ہے، مہینے دا 7000 کمال ہے، مہینے دا 10000 کمال ہے، اللہ لکھاں نالوں زیادہ برکت ادا کردا ہے تے تو کی سمجھنا صبح 10 بجے اٹھ کے کاروبار دے جانا ہے لکھاں کمال ہے اللہ پاک نے تینوں برکت تو محروم کر دیتا ہے، اللہ پاک نے تینوں رحمت تو محروم کر دیتا ہے۔ احباب گرامی قدر جڑا بندہ فجر دی نماز جماعت نہ پڑھدا ہے تسی آندے ہو جی فلانی گولڈن آفر ہے، تسی آندے جی فلاں بڑی عظیم خوشخبری ہے، آئیے تانوں مدینے آن والی تانوں عظیم خوشخبری سناواں، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گولڈن آفر سناواں میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی دی اندر مغرب دی نماز پڑھ کے جسے ستون دے نال ٹیک لگا کے بیٹھے تے مغرب دی نماز پڑھ کے ذکر کر دینے پہ حضرت امام عبد الرحمن رحمت اللہ علیہ کہنے لگے چچا مغرب دی نماز پڑھ کے اپنے گھر اندر واپس کیوں نہیں جے گئے؟ حضرت عثمان فرمان لگے بیٹا میں نبی علیہ السلام دے کولوں سنیا ہے مینوں شک اے سی کہ میں شبہ اس گل دا سی مغرب پڑھ کے کر جاواں گا کھانے اندر مصروف ہو جاؤں گا مہمان اندر مصروف ہو جاؤں گا کتے میری عشاء دی نماز نہ رہ جائے میں نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولوں سنیا نبی علیہ السلام نے فرمایا ہے من صلی العشاء فی جماعت فکانما قام نصف اللیل ومن صلی الفجر فی جماعت فکانما قام اللیل کلا جیڑا میرا امتی عشاء دی نماز جماعت نہ پڑھدا ہے پھر ہمت کر کے کوشش کر کے بستر نہ لڑ کے نیند نہ لڑ کے اوکھا سوکھا ہو کے فجر دی نماز جماعت نہ پڑھدا ہے عشاء جماعت نہ پڑھیے تے فجر جماعت نہ پڑھدا ہے نبی علیہ السلام نے فرمایا اللہ ساری رات دی نیند اس بندے دے صدقہ کر دیندا ہے او ایک وتر بھی اٹھ کے نہ پڑھے ایک سجدہ بھی اٹھ کے نہ کرے ایک قرآن دی آیت بھی اٹھ کے نہ پڑھے انہیں عشاء جماعت نہ پڑھ لیے دے فجر جماعت نہ پڑھ لیے اللہ پاک کو دے نامہ اعمال اندر پوری رات دی عبادت دا ثواب تحریر فرما دیندے نے۔ یار محروم بندہ تے ہوئے نا جنہوں نماز تہجد نصیب نہیں جنہوں رات دا قیام نصیب نہیں تے پھر او دے نالوں وڈا او محروم ہو گیا جنہوں عشاء بھی نصیب نہیں تے جنہوں فجر بھی نصیب نہیں۔ اے دا پتہ ہی لگا کہ جیڑا عشاء جماعت نہ پڑھدا ہے فجر جماعت نہ پڑھدا ہے انہوں پوری رات اللہ پاک قیام اللیل دا ثواب عطا کردا ہے نماز تہجد دا ثواب عطا کردا ہے پوری رات دی عبادت دا ثواب عطا کردا ہے۔ اور آئیے میرے پیارے بھائیوں میں مسلم جو ایک چوتھا فائدہ بیان کراں میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے قرآن آیا فرمایا اقم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا فمن اللیل فتہجد بہ نافلۃ لک عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا۔ جڑا
جڑا بندہ فجر دی نماز جماعت نہ پڑھدا ہے توجہ میرے وال فرمایا من صلی الصبح فہو فی ذمۃ اللہ جڑا بندہ صبح دی نماز جماعت نہ پڑھ لے اللہ دے ذمے اندر چلا جاندا ہے امام نووی رحمت اللہ علیہ نے صحیح مسلم دی شرح دے اندر دے دو معنی کیتے نے فی ذمۃ اللہ ای فی رحمت اللہ فی ذمۃ اللہ ای فی حفظۃ من الملائکہ جڑا بندہ فجر دی نماز جماعت نہ پڑھدا ہے دن بھر جدھر جاندا ہے اللہ پاک دی رحمت دے تے سایہ کر دی جاندی ہے فرمایا فی حفظۃ من الملائکہ جڑا بندہ فجر دی نماز جماعت نہ پڑھدا ہے اللہ پاک انہوں اپنی رحمت دے فرشتے دے باڈی گارڈ بنا دیندے نے جدھر جاندا ہے رحمت دے فرشتیاں دے ذریعے اللہ پاک دی حفاظت کردا ہے حضرات پہلا فائدہ اللہ دی بارگاہ اندر حاضری لگ گئی دوسرا فائدہ انہوں مدینے والے دی برکت دی دعا مل گئی تیسرا فائدہ انہوں ادھی رات دی عبادت دا سوا مل گیا چوتھا فائدہ اللہ پاک دی رحمت دے فرشتیاں دے پروٹوکول اندر چلا گیا ذرا پنجویں فائدے تے غور فرمانا نبی علیہ السلام نے فرمایا روایت ترمذی دی اندر محدثین نے حسن قرار دیتا ہے جڑا بندہ فجر دی نماز پڑھدا ہے پھر 50 منٹ 55 منٹ بیٹھ کے استغفار کردا ہے قرآن پڑھدا ہے جدوں نیزے دے برابر سورج ہو جاندا ہے فرمایا 2 رکعت اشراق دی نماز پڑھدا ہے فرمایا اشراق دی نماز پڑھ کے دوجے بنے سلام باچو پھیردا ہے اللہ پاک دے نام مال اندر پورے حج تے پورے عمرے دا ثواب تحریر فرما دیندے نے چل یار تو ہر روز نہیں کر سکتا تے میرے ویر انہاں پروگراماں دا فائدہ دیتا ہے چل اتوار دے اتوار کر لیا کر یار جمعے دے جمعے کر لیا کر چل یار مہینے چ ایک دن اشراق پڑھ کے مسجد جو جایا کر یار چل مہینے چ نہیں کو 6 مہینے بعد ایسے کر لیا کر اللہ دی قسم میں کیڑا دکھ بیان کراں تو جو میرے وال کئی ایسے بھی لوگ جے سالاں دے سال گزر گئے انہوں نے فجر جماعت نہ پڑھ کے کو ادھا پونا گھنٹہ اپنے رب سامنے نہیں جے روئے اپنے رب سامنے استغفار نہیں جے کیتا کچھ پارا 10 پارا پڑھ کے نماز اشراق نہیں جے پڑھی یار نماز فجر پڑھ کے مصلے دے بہ کے اسی جگہ دے بہ کے استغفار کر کے اشراق پڑھو اللہ حج عمرے دا ثواب عطا کردا ہے تے نالے اللہ حج عمرے دا ثواب عطا کردا ہے کیا کر مالکا مینوں ثواب تے مل گیا ہے اللہ میں نرا ثواب ہی نہیں لینا کوئی ایسا کرم کما مولا کوئی ایسا کرم کما مولا پڑا ایک تے لکھ بنا مولا اپنی مسجد دے اندر 57 سال نمازاں پڑھدا رہے 58 سال نمازاں پڑھدا رہے حرم پاک کعبۃ اللہ جا کے ایک نماز پڑھ لے تیری 57 58 سال دیاں نمازاں ایک پاسے جڑی حرم اندر جا کے ایک نماز پڑھے گا اللہ پاک او دا اجر بھی زیادہ عطا کردا ہے تے اللہ او دا درجہ بھی بلند عطا کردا ہے کیا کری اللہ اجر تے مل گیا ہن مینوں مکے مدینے اندر لے جا اے میرے اللہ کوئی ایسا کرم کما مولا پڑا ایک تے لکھ بنا مولا ویزے لے کے خلیل دے ڈھیرے دے لوکی جاندے نے 4 چفیرے دے تے واوا نشے نے اوتھے صبح سویرے دے ساڈی پھر فلیٹ اڑا مولا کوئی ایسا کرم کما مولا پڑا ایک تے لکھ بنا مولا ایڈیو پیپسی کولے کس کم دے ایڈیو پیپسی کولے کس کم دے منگا ٹوٹیاں کولر زم زم دے اے میرے وقت دے ہنجو تاں تھم دے حرم پوڑیاں پھر چڑھا مولا کوئی ایسا کرم کوئی ایسا کرم کما مولا پڑا ایک تے لکھ بنا مولا اے جڑے مسجد نبی مینارے نے تیریاں رحمتاں بازو کھلارے نے کون کہندا ہے وابی مدینے دی گل نہیں کردے کون کہندا ہے وابی مدینے نو نہیں مندے اللہ دی قسم مدینہ میری جان ہے مدینہ میرا ایمان ہے مدینے ورگی میری اذان ہے مدینے ورگی میری اذان ہے میں مدینہ مدینہ کیوں نہ کراں مدینے اندر علامہ احسان ہے تے مدینے اندر میرا نبی سلطان ہے
جڑے مسجد نبی مینارے نے تیریاں رحمتاں بازو کھلارے نے جتھے تھاواں ملیاں نبی پیارے نے اوتھے کملیاں وانگ رولا مولا کوئی ایسا کرم کما مولا پڑا ایک تے لکھ بنا مولا آئی احباب گرامی قدر اقیم الصلاة لدلوک الشمس لا غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا آئیے میں چھٹا فائدہ بیان کرا توجہ میرے وال اے میرے بزرگ تشریف فرمانے صبح سویرے انہیریاں دے اندر اے نہیں پرواہ کر دے کہ پنڈ چ لیٹ ٹر گئی ہے نہیں پرواہ کر دے کہ طبیعت نہ سا دے کئی میرے بزرگ نہیں پرواہ کر دے کہ رات نیند نہیں پئی چلو ہن نیند پی رہی ہے تے فجر بعد چوں پڑھ لانگے نا نیرے اندر اٹھ کے جڑے مسجد اندر جاندے نے سنو جوانوں جڑے فجر ٹائم مسجد جاندے ہو سنو بزرگوں جڑے فجر ٹائم مسجد جاندے ہو نبی علیہ السلام نے فرمایا بشر المشائین فی الظلم الی المساجد بنور تام یوم القیامہ فجر دی نماز جماعت نہ پڑھے گا کوئی ایم پی اے ایم این اے تیرے گلے چ پھلاں دا ہار نہیں پائے گا دنیا دی کسی اخبار تے تیری خبر نہیں آئے گی پر نبی علیہ السلام نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان نیکی دا بدلہ نیکی ہے جڑا صبح دے اندھیریاں دی پرواہ نہیں کردا رہیا اللہ دے پیار اندر نیند توڑ کے بستر چھوڑ کے کمبل چھوڑ کے مسجد اندر جا کے فجر دی نماز پڑھدا رہے ہے اللہ فرما دینے او میرا بندہ کل قیامت والے دن جدوں میری ملاقات لے آئے گا میں قیامت دیاں ساریاں طریقیاں ختم کر دیاں گا تے او دے ہر پاسے میں نور و نور کر دیاں گا فرمایا میں قیامت دیاں ساریاں طریقیاں دھیرے ختم کر دیاں گا آؤ لوگوں میں ستواں فائدہ بیان کراں نبی علیہ السلام دے صحابہ تشریف فرمانے آپ نے فرمایا میرے صحابہ جویں تسی اے 14ویں رات دا چن دیکھ رہے ہو کل قیامت والے دن اسی طرح تسی اللہ اپنے اللہ پاک دے چہرے دا دیدار کرو گے اسی طرح اپنے اللہ پاک دی زیارت کرو گے لیکن آپ نے فرمایا اللہ تغلبو عن صلاۃ قبل طلوع الشمس میرے صحابہ فجر دی نماز بستر تے برباد نہ کرنا جڑا فجر دی نماز بستر تے ضائع نہیں کردا کل قیامت والے دن اللہ پاک انہوں جنت دے اندر اپنا دیدار عطا کرنگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے وچ جنتاں اج تکلیف برداشت کر لے اج نیند چھوڑ دے اج کمبل چھوڑ دے اج لحاف چھوڑ دے تانگ لگا لے میرے ویر جدن فجر دی نماز رہ جائے اودن تیرا چہرہ مرچھا جائے اودن تو پریشان ہو جائے سمجھ لے تو اللہ دا پیارا بن گیا ہے سمجھ لے تو اللہ دا محبوب بن گیا ہے اے نیند چھوڑیں گا کمبل چھوڑیں گا لحاف چھوڑیں گا بیڈ چھوڑیں گا تے نتیجہ کی نکلے گا وچ جنتاں دے عجب نظارے ہونگے او دیاں رحمتاں دے چل دے فوارے ہونگے جیو کڈا سونا ویلا دل بہار ہوئے گا جدوں جنت وچ رب دا دیدار ہوئے گا ایتھے چکن والے چہرے اوتھے سارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے آئیے میں صحیح البخاری جو ایک 8واں فائدہ بیان کراں فرمایا من صلی البردین دخل الجنہ جڑا بندہ اوکھا سوکھا ہو کے عصر دی نماز جماعت نہ پڑھ دے تے مل کے بولو فجر دی نماز فرمایا باقی 3 نمازاں اللہ او دے لئی آسان کر دیندا ہے او بندہ جدوں موت آئے گی اللہ او دے استقبال اندر اپنی جنت دے 8 دروازے ہی کھول دین گے اقم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا دعوت حق سننے والو دیکھ لو اللہ دے فضل دے نال 25 تو 30 منٹ ہو گئے نے تواڈے سامنے میں 10 حدیثاں پڑھ کے 10 فائدے بیان کر چکے ہاں جڑا بندہ صبح دیاں سنتاں پڑھدا ہے نبی علیہ السلام نے فرمایا مینوں سب نالوں زیادہ پیاریاں نے دنیا دے خزانیاں نالوں زیادہ قیمتی نے جڑا فجر دی نماز پڑھدا ہے نبی علیہ السلام نے فرمایا اللہ پاک دی بارگاہ وچ حاضری لگ گئی جڑا فجر دی نماز پڑھدا ہے نبی پاک نے چوتھے نمبر تے فرمایا انہوں برکت دی دعا مل گئی جڑا فجر دی نماز
جماعت نہ پڑھدا ہے ادھی رات دا سوا مل گیا چھٹے نمبر دے فرمایا جڑا فجر دی نماز پڑھدا ہے انہوں فرشتیاں دا پروٹوکول تھی اللہ دی رحمت مل گئی ستویں نمبر دے فرمایا جڑا فجر دی نماز پڑھ کے اشراق پڑھدا ہے حج عمرے دا سوا مل گیا اٹھویں نمبر دے فرمایا جڑا فجر دی نماز پڑھدا ہے اللہ قیامت دیاں طریقیاں ختم کردا ہے نویں نمبر دے فرمایا جڑا فجر دی نماز پڑھدا ہے اللہ او دے استقبال اندر جنت دے دروازے کھولدا ہے دسویں نمبر دے فرمایا جڑا فجر دی نماز پڑھدا ہے میں جنت بھی عطا کراں گا تے جنت دے اندر اپنا دیدار بھی عطا کراں گا یار میں تواڈے سامنے کیڑے فقہی مسئلے بیان کراں کیڑی میں مناظرانہ گفتگو کراں اللہ جاندا جو میرے پیارے بھائیو اپنے گھراں دا جائزہ لو اپنیاں بیٹیاں دی کیفیت دیکھو اپنی بیوی دی کیفیت دیکھو اپنے بچیاں دی کیفیت دیکھو جے تیریاں تیاں فجر دی نماز پڑھ دیاں نے جے تیری بیوی فجر دی نماز پڑھ دی ہے جے تیرے جوان بچے مسجد اندر آ کے فجر دی نماز پڑھ دے نے بابا جی سمجھ لے تو دنیا تے کامیاب تے کامران اللہ دی بارگاہ اندر جا رہے ہیں یارو باپ کتنا خوش نصیب ہے جنہیں اپنی بچیاں دی تربیت کیتی ہے بچیاں دی تربیت کیتی ہے اج باپ دنیا تو ٹر گیا ماں دنیا تو ٹر گئی ہے اے دے بچے دے دیاں بچیاں نالے نور دے ویلے اٹھ دے نے نالے صبح دیاں سنتاں پڑھ دے نے تے نالے دعا کر کے آندے نے ربنا اغفر لی والدیا ایسے بھی ٹبر نے جدوں دا باپ گھروں ٹر گیا ہے کوئی بھی گھر دا فجر دی نماز نہیں پڑھدا نہ تیاں اٹھ دیاں نے نہ پتر اٹھ دے نے اوے لوگو ہے جڑے اسی پروگرام کرانے ہیں اللہ دی قسمیں کوئی موج میلہ نہیں جے تانوں کوئی طرزاں سنانا مقصد نہیں جے تانوں کوئی شعر سنانا مقصد نہیں جے تواڈے کو سبحان اللہ دی کوئی داد لینا مقصد نہیں جے اللہ دا واسطہ دے کے کہنا صلاۃ الفجر یا عباد اللہ اللہ دے بندو نماز فجر آئیے میں آخر تے بخاری جو 4 حدیثاں پڑھا جڑا بندہ فجر دی نماز نہیں پڑھدا کیویں او دی دنیا تے آخرت برباد ہے ذرا میرے پاک پیغمبر تے درود پڑھ کے بہار پیدا کرنا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا پہلی روایت صحیح البخاری دے اندر آپ نے فرمایا اسکل الصلاۃ علی المنافقین صلاۃ الفجر نبی پاک فرماندے نے منافق بندے دے سب تو بھاری نماز فجر دی نماز ہے جیڑا بندہ منافق ہے فجر ویلے اٹھدے ہیں او دی جان جاندی ہے انہوں موت پیندی ہے او پریشان ہو جاندا ہے فجر ویلے اپنا بستر نہیں چھڑدا اپنا کمبل نہیں چھڑدا اپنا لحاف نہیں چھڑدا نبی پاک نے فرمایا جے بلا وجہ فجر دی نماز اپنے بستر تے ضائع کردہ مر گیا ہے سمجھ لو نفاق دی موت مر گیا ہے منافقت دی موت مر گیا کی سمجھ دیو ہی اہل حدیث اہل حق کی سمجھ دیو سی اہل سننا ما اوے اللہ دیو بندیو جے تسی چاہندے ہو نا اپنے ایمان اور اپنے نفاق اندر فرق کرنا چاہندے جے منافق اور مومن دے درمیان فرق کرنے والی کسوٹی فرق کرنے والا ترازو اور فرق کرنے والا معیار اے نماز فجر ہے یہ نماز فجر نال والہانہ محبت کرنا ہے نماز فجر نال جان نالوں زیادہ پیار کرنا ہے سمجھ لے تیرا ایمان اللہ پاک نو پسند آ گیا ہے تے جے تینوں مہینیاں دی اندر ہفتیاں دی اندر بھی نماز فجر باجماعت نصیب نہیں سمجھ لے تیرا ایمان ہی خطرے اندر ہے تیرا اسلام ہی خطرے اندر ہے پیغمبر نے فرمایا منافقاں تے سب نالوں بھاری نماز فجر ہے میرے پیارے بھائیو نبی علیہ السلام جو فجر دی نماز پڑھاندے نا میں مشکات شریف اندر پڑھیا نماز پڑھا کے نبی پاک ہیں ویندے آپ فرماندے فلاں اج نماز پڑھن نہیں آیا فلاں نماز پڑھن نہیں آیا جاؤ جا کے پتا کرو کتے منافقاں دے نال تے نہیں مل گیا کتے مسلماناں دی جماعت تو نہیں چھڑ گیا لوگوں نماز فجر دا معاملہ زندگی موت نالو اہم معاملہ ہے آئیے جڑی میں تانوں دوسری حدیث سنانی چاہنا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا آقا فرماندے نے کہ مؤذن نے فجر دی اذان آکھی ہے میرا دل کردا جدوں میرا بلال فجر دی اذان آکھے میں اپنے مصلی تے ابو بکر نو کھڑا کر دیاں عمر نو کھڑا کر دیاں کسی اور نو کھڑا کر دیاں جنہ کراں جو صحت مند بابے فجر دی نماز پڑھن نہیں آئے جنہ کراں جو صحت مند نوجوان فجر دی نماز پڑھن نہیں آئے نبی پاک فرماندے نے میرا دل کردا میں انہاں کراں نو اگ لا کے ساڑدا ویریو میرے علماء بیٹھے نے انہاں کو فتویٰ طلب کر لو اگ لا کے ساڑنا جائز نہیں جے لیکن جڑا بندہ نماز نہیں پڑھدا او دے تو انی نفرت اللہ دے نبی نو آپ فرماندے نے میرا دل کردا میں تیلی لا کے ساڑ دیاں میں اگ لا کے ساڑ دیاں صحابہ نے اللہ دے نبی پھر ساڑ دے کیوں نہیں جے آپ نے فرمایا 2 وجہ نے
ایک دے گھر چ بیمار عورتاں نے تے دودھ پیندے چھوٹے چھوٹے بچے نے، جے میں اگ لا کے ساڑاں گا تے عورتاں بھی جل جان گیاں، اگ لا کے ساڑاں گا تے چھوٹے چھوٹے شیر خار دودھ پیندے بچے بھی جل جان گے۔ دعوت حق سننے والو، جنہ جنہ علاقیاں جو آئے جے تے جنہ جنہ خانداناں نہ تواڈے تعلق جے، جاؤ جا کے انہاں پنڈاں نو چیک کر لو، خانداناں نو چیک کر لو، جنہ گھراں جو فجر دی نماز نہیں، اللہ دی قسم انہاں گھراں نو اگ لگ گئی جے، نفرت دی اگ لگ گئی جے، بے برکتی دی اگ لگ گئی جے، لڑائی جھگڑے دی اگ لگ گئی جے، بیوی خامد تو تانگے، خامد بیوی تو تانگے، بیوی خامد نو مندہ بول دیئے، خامد بیوی نو مندہ بول دے، بیٹا باپ تو تانگے تے باپ بیٹے تو تانگے، بیٹی ماں تو تانگے تے ماں بیٹی تو تانگے۔ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان تو پتہ لگدا ہے اللہ پاک اس گھر دیاں محبتاں چک لیندا جنہ گھراں چوں نماز فجر ختم ہو جائے۔ میرے پیارے بھائیو، ہر معاملے اندر سمجھوتا کر لیا جے، اپنے بچے دی ہر غفلت معاف کر دیا جے، لیکن جڑا بچہ فجر ویلے اپنا بستر نہ چھڈے، جڑی بیٹی فجر ویلے اپنا بستر نہ چھڈے، سمجھ لے تیرے واسطے دنیا اور آخرت تے شرمندگی دا باعث کوئی انہاں جنیاں بھی توانائیاں محنتاں ایکٹیویٹیز اور جنہ بھی دعوتی کام کر دے ہو سارا خطرے اندر ہے جب تک فجر دی نماز دی پابندی نہیں، جب تک فجر دی نماز نہ محبت نہیں۔ یار میں بخاری پڑھ کے حیران ہو گیا، شیطان زور دی نماز واسطے انہی کوشش نہیں کردا، اثر واسطے نہیں انہی کوشش کردا، مغرب عشاء واسطے نہیں انہا ٹل لوندا، جنہ فجر ویلے ٹل لوندا ہے کہ کسے نہ کسے طرح دی فجر ضائع ہو جائے، کسے نہ کسے طرح یہ آندہ میں مسلمان ہاں، میں اہل حدیث ہاں، میں اہل سنت ہاں، کسے نہ کسے طرح اپنے دل دا آغاز اللہ دی نافرمانی تو کرے، اللہ دی بغاوت تو کرے۔ شیطان نو پتہ جدوں اپنے دل دا آغاز اللہ دی نافرمانی تو کرے گا تے انہوں شکار کرنا آسان ہو جائے گا، سوکھا ہو جائے گا۔ یہ پھر پتہ کنی کوشش کرتا ہے۔ میں تو انہوں بخاری دی ایک حدیث سنانا، لیکن ذرا بہار پیدا کرو، ہاں جناب محمد سر سٹ دیتا جے، یہ بھی گفتگو سنیا کرو، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ دی قسم لوگوں میں تو انہوں مٹھیاں گوڑیاں دے کے سلانا نہیں چاہتا، اللہ دا واسطہ دے کے کہنا صلاۃ الفجر یا عباد اللہ۔ اوہ لوگوں فجر نال پیار کریا جے اللہ بھاگ لا دے گا، فجر ویلے رویا جے اللہ تانوں رحمتاں برکتاں دے دے گا۔ کوئی کہندا جی بیٹا نہیں ملیا، کوئی کہندا جی کاروبار نہیں ملیا، کوئی کہندا جی فلانی گل نہیں ملی، کوئی کسے بابے کو کسے در تے کسے دروازے تے کوئی چھلے پائی پھردا، دھاگے پائی پھردا۔ سنو اے لوگوں اسی دعوت حق بیان کریے۔ امام ابن قیم رحمت اللہ علیہ بہت بڑے اللہ دے ولی گزرے نے، آندنے جیڑا بندہ صبح دیاں سنتاں تو بعد تے فرضاں تو پہلے، سنتاں تو بعد تے فرضاں تو بولیا جنا، سنتاں تو بعد تے فرضاں تو جڑا بندہ پڑھ دا یا حیو یا قیوم لا الہ الا انتا، سننے ابی داود اندر نبی پاک دا وظیفہ موجود ہے، دا معنی پتہ کی ہے؟ یا حیو یا قیوم لا الہ الا انتا، زندہ رہن والے، زندگی دین والے، قائم رہن والے، قائم رکھنے والے، لا الہ الا انتا۔ اللہ میں تیرے پیار سے نیند چھڑ کے آ گیا تے تیرے تو سوا میرا ہے ہی کوئی نہیں، میری آس بھی تو ہے، میرا پیار۔ الہ دا معنی علماء نو پوچھو اردو دے کسے لفظ اندر نہیں ہو سکتا۔ امام بیضاوی رحمہ اللہ نے اے دے 7 معنی بیان کیتے نے۔ اے الہ دا ترجمہ نرا معبود کرنا ہے، جامع ترجمہ نہیں۔ اے دا سادہ مطلب پتہ کی ہے؟ لا الہ الا انتا، اللہ میں تیرا در چھڑ کے جاواں تے جاواں کتھے، تیرے تو سوا میرا ہے ہی کوئی نہیں، میری چاہ بھی تو ہے، میری محبت بھی تو ہے، میری چاہت بھی تو ہے۔ امام ابن قیم فرماندے نے جیڑا بندہ صبح سویرے نیند چھڑ کے، کمبل چھڑ کے، لحاف چھڑ کے، صبح دیاں سنتاں تو بعد تے فرضاں تو جنہ ٹائم ملے 10 وری پڑھ لے، 20 وری پڑھ لے، 50 وری پڑھ لے، 100 وری پڑھ لے، یا حیو یا قیوم لا الہ الا انتا۔ امام ابن قیم فرماندے نے میں اس ٹائم اٹھ کے اے وظیفہ پڑھ دا رہا، لہذا ذکر فی حاذ الموت نے تأثیر عجیب، میں اس ٹائم اس وظیفے اندر عجیب طاقت ویکھیے، اللہ نے دی برکت نہ میرا ہر غم دور کر دیتا ہے تے ہر خوشی میرے اللہ نے مینوں عطا کر دیتی ہے۔ میرے پیارے بھائی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا شیطان بڑا ٹل لاؤندا ہے فجر دی نماز برباد ہو جائے۔ حدیث ذرا توجہ نہ سنیا جے، فرمایا جویں جویں فجر دا وقت قریب آ جاندا ہے، شیطان بندے دے سرانے دے قریب آ جاندا ہے تے آ کے تھپکیاں دے کے بندے نو سلاندا ہے تے پتہ کی کہندا ہے؟ فرقد علیک لیل طویل، سو جا رات بڑی بے وقوف ہویا، راتی 12 بجے تو آیا تے چلیا، صبح تو کاروبار تے بھی جانا ہے، جاب تے بھی تو جانا ہے، فلاں جگہ تے بھی جانا ہے، فلاں پہ جا، یہ بڑی لمبی رات ہے۔ فرمایا جویں
जिवें फजर दा वक्त करीब आ जाता है, शैतान चलदा चलदा बंदे दे सराहने दे करीब आ जाता है, थपकियां दे के बंदे नूं सुलांदा है। नबी पाक ने फरमाया इनका आमाते करीब आके 3 गंडा मार लैंदा है। मुल के बोलो किन्नियां? शैतान किन्नियां गंडा मारदा है? ओए तुहानूं नहीं मारदा, बोलो तो सही किन्नियां गंडा मारदा है? फरमाया सुबह सवेरे फजर वेले शैतान आके 3 गंडा मार लैंदा, कैदी बना लैंदा, कस के अपनी गिरफ्त अंदर ले लैंदा, गिरफ्त अंदर ले लैंदा है। ते नबी पाक ने फरमाया इन कामा फज़कर अल्लाह इन हल्लत उकदा, ते जे बंदा फजर वेले कवे अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अहयाना बादा मा अमातना, अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अहयाना बादा मा अमातना व इलैहिन नुशूर, इन हल्लत उकदा, शैतान दी एक गंढ खुल जाती है। इन तवज़्ज़ा इन हल्लत उकदा, जे वज़ू करे तो दूजी गंढ खुल जाती है। इन सल्ला इन हल्लत उकदा, फरमाया नमाज फजर दी पढ़े तो तीजी गंढ भी, कि तुहाडा खोलन दा इरादा नहीं, सारे बोलो तीजी गंढ भी, तीजी गंढ भी खुल जाती है। नबी पाक ने फरमाया अस्बह तय्यबन नफ्से नशीता, ये बड़ा तरोताज़ा हो के सुबह करदा है, बड़ा हशाश विशाश हो के सुबह करदा है, बड़ी रूहानियत ना सुबह करदा है, अल्लाह दियां रहमतां ना सुबह करदा है। ओए दावते हक सुनने वालों, हक गल नबी पाक दी सुनिया ने। नबी पाक ने फरमाया अजाना हो गईयां, जमातां हो गईयां, आसमान दा सूरज निकल आया है, ये अपने बिस्तर ते लम्मा पिया रहा है। 7 बज गए, 7:30, 8, 9, 10 का टाइम हो गया। नबी पाक ने फरमाया ते इन्हें फजर दी नमाज नहीं पढ़ी, ये जड़ा बंदा असबाह खबीसन नफ्से कसलान, ये बंदा सुस्ती दा मारिया है, नौसत दा मारिया है, ते लानतां दा मारिया है, ते कायनात दा खबीस आदमी है। यार मैं तुहाडे पिंड आया, इधर वेखियो, मैं कहां भाजी गल सुनियो, चौई साहब हाजी साहब इधर वेखियो, यह जड़ा बंदा जे ना पिंड च ये खबीस आदमी जे, या कोई भी इज्जत वाला बंदा किसी बंदे नूं कवे यार है खबीस बंदा है, तो तुसीं उहनूं मूँह लाउण लई तैयार नहीं जे। मेरे वीरिओ अल्लाह दी कसम कल्ले बह के सोचिया जे, जिहड़ा जान बुझ के सुबह दी नमाज जमात ना नहीं पढ़दा, फजर वेले नहीं पढ़दा, सूरज उगे तो पहले नहीं पढ़दा, नबी पाक ने फरमाया खबीस आदमी जे, गंदा आदमी जे। यार माफ़ करिया जे बीवी फजर दे टाइम फजर ना पढ़े तो खबीस जे, धी फजर ना पढ़े तो खबीस जे, पुत फजर ना पढ़े तो खबीस जे। ईमानदार ना दसो पूरा टोला खबीसां दा होएगा तो मौलवी दा तवीज़ की करेगा? तू बाबे लई फिरना है, तू मलंग लई फिरना है, तू छले कड़े लई फिरना है। तो जे असी करिए काम ना करते आने गस्ताखे औलिया लोगो सुनो साडी दावत, अल्लाह पाक ने दीनो दुनिया दे सारे खजाने नमाज़े फजर दी अंदर रख दिते ने। तेरियां खुशियां दा मरकज नमाज़े फजर है, रब दियां रहमतां दा मरकज नमाज़े फजर है, और फजर दे टाइम तेरी शैतान दे नाल जंग है, ऐलाने जंग है। जे फजर दे वेले उठ के फजर जमात ना पढ़ना समझ ले शैतान नूं शिकस्त देना है, ते जे रोजाना सूरज उठ के नमाज़े फजर पढ़ना समझ ला शैतान ने जड़ी जंग लड़ना है, हार के लड़ना है, हार जाना है, शिकस्त खा जाना है। मेरे प्यारे भाइयों पैगंबर ने फरमाया वो शैतान दा कैदी है, खबीस आदमी है, लानतां दा मारे है, जेड़ा फजर दी नमाज जमात ना पढ़े। यार एक सूबाई हुकूमत दा कैदी है, एक वफाकी हुकूमत दा कैदी है, एक शैतान दा कैदी है। भैड़ा कैदी केड़ा है? मेरे प्यारे भाईओ हसन वाली गल नहीं जे, हाथ जोड़ के मैं कहना मैनू पता है मैं तुहाडे मिजाज के मुताबिक तकरीर नहीं कर रहा, मैं तुहाडे मिजाज के मुताबिक गुफ्तगू नहीं कर रहा, पर जिंदगी का कोई नहीं पता। जवान बच्चिओ तुसीं अजे बड़ी जिंदगी गुजारनी है। मैं तालिब इलम की गल ते गौर करिया जे पुत्रो, सुबह वेले उठ के रब अगे रोया करो, सुबह वेले उठ के सोहनी विच के नमाज पढ़िया करो, इमाम दे पिछे खलो के पढ़िया करो। जिदन फजर दी नमाज पढ़ो इंजी समझ लो अल्लाह पाक ने मैनू अपनी जन्नत की खुशबू की पहली किश्ती अता कर दी है। इंजी समझ लो मेरे अल्लाह पाक ने मैनू सब नालों कीमती खजाना दे दिता है। जेड़ा फजर नहीं जे पढ़दा मुनाफिक बंदा जे, जेड़ा फजर नहीं जे पढ़दा नबी पाक फरमांदे ने मेरा दिल करदा मैं अग ला के उन्होंने साड़ दियां। जेड़ा फजर नहीं जे पढ़दा शैतान दा कैदी जे, ते नबी पाक ने फरमाया खबीस बंदा जे। आइए मैं सहीहुल बुखारी किताब तहज्जुद चो तुहानू एक और रवायत सुनावा, जरा बहार पैदा करो। हाँ जनाबे मोहम्मद, सारे नहीं बोले जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कुरान आया अक़िमिस्सलात लिदुलूक़ि शम्सि इला ग़सक़िल लैलि व क़ुरआनल फ़ज्र इन्न क़ुरआनल फ़ज्रि कान मशहूदा।
میرے تو پہلے نوجوان نے نا 10-15 منٹ بڑی پیاری گفتگو کی تھی نماز دے موضوع تے. میرا پھر دل کیتا کہ چلو میں ایک نماز دی اہمیت بیان کراں. میرے بھائیو اوکھے سوکھے ہو گئے آپ بھی اٹھیا کرو, اوکھے سوکھے ہو گئے اپنے بچیاں بھی اٹھایا کرو. تے جے گھر چ تیرا بڈھا باپ تینوں اٹھاندا نا دھیان میرے وا رکھیا جے. اللہ جاندا تیرے گھر چ جے فجر ویلے تینوں اٹھان والا بڈھا باپ ہے, بڈھی ماں ہے, اس ماں پیو دے پیر دھو کے پیا کر جڑی ماں تینوں فجر ویلے اٹھاؤندی ہے, جڑا باپ تینوں فجر ویلے اٹھاؤندا ہے. ورنہ میرے ویریو میں ایسے ویڑے بھی جاندا جے, ایسے گھر بھی جاندا جے, بڈھا باپ بھی فوت ہو گیا ہے, بڈھی ماں بھی فوت ہو گئی ہے, تے گھر چ اٹھان والا بھی کوئی نہیں, کوئی فجر ویلے نہیں جے اٹھدا. ایسے ماں باپ دے پیر دھو کے پیا کر. کئی مسجداں اندر امتحان لئی جانے ہیں نا, وہ بچیاں دی نا رجسٹر تے غیر حاضری بڑی ہوندی ہے. وہ کہیدا پتر تیریاں چھٹیاں کیوں نے؟ آندا قاری صاحب مینوں ماریا جے نا, میرا کوئی قصور نہیں جے, چھٹیاں تاں ہوندیاں نے گھر چ صبح نہ امی اٹھ دیئے تے نہ ہی ابو اٹھ دے نے. اور لوگوں دکھ دی گل نہیں جے بچے بگڑ گئے نے, اللہ دی قسم دکھ دی گل ہے جے ماں باپ بگڑ گئے جے, دکھ دی گل ہے جے ماں بھی نہیں جے صبح اٹھ دی, دکھ دی گل ہے جے صبح دے ٹائم باپ بھی نہیں اٹھدا. میرے ویر اپنے بچیاں تے اپنیاں بچیاں نو فجر دا نمازی بنانا. اب میں تانوں جڑی بخاری دی ایک حدیث سنانی چاہنا. نبی پاک دے کولوں پوچھیا گیا اللہ دے نبی فجر دیاں اذاناں بھی ہو گئیاں, جماعتاں بھی ہو گئیاں, سورج بھی نکل آیا ہے, ایک بندے نے فجر دی نماز نہیں پڑھی, او دے بارے تہاڈا کی خیال ہے؟ اے نبی علیہ السلام کو سوال ہویا تے نبی پاک فرمان لگے مینوں پوچھ دے ہو, میرا او دے بارے کی خیال ہے؟ ذاک رجل بال الشیطان فی اذنیہ, سیابہ اذانہ ہو گئیاں, جماعتاں ہو گئیاں, الصلاۃ خیر من النوم دے نغمے بلند ہو گئے. انہیں اپنا بستر نہیں چھڑیا, مزور بھی نہیں سی, زخمی بھی نہیں سی, یہ لتاں ٹٹیاں بھی نہیں سن, پھر بھی انہیں اپنا بستر نہیں چھڑیا. آپ نے فرمایا اتنا گندا بندہ ہے کہ شیطان نے دے کناں اندر پیشاب کر دیتا ہے. یار بچہ پیشاب کرے تے کپڑا دھونا ہے, دھی پیشاب کرے تے کپڑا دھونا ہے. وہ کڈا بد نصیب آدمی ہے جڑا روزانہ شیطان کولوں پیشاب کرواندا ہے, جڑا روزانہ شیطان کولوں پیشاب کروائے. کائنات دا بد آندے نے جی بچیاں بغیرت ہو گئیاں, بچے بغیرت ہو گئے. روزانہ بندہ شیطان کو پیشاب کروائے تے غیرتاں زندہ رہندیاں نے. میرے پیارے بھائیو جو راتاں نو 2 بجے تک موبائل ویکھنا ہے, واٹس ایپ ویکھنا ہے, فیس بک ویکھنی ہے, پھر میرے بھائی فجر دی نماز نصیب نہیں ہونی. میں جی دعوت فکر دینی چاہنا, پیغمبر نے فرمایا شیطان نے انہوں گندیاں کر دیتا ہے, شیطان نے او دے کناں دے اندر پیشاب کر دیتا ہے. اوے کائنات دا بد نصیب بندہ ہو جے جڑا ڈیلی شیطان کولوں پیشاب کرائے. یار قبولیت دی گھڑی ذرا گج وج کے آمین کو سونے اللہ جیڑیاں غفلتاں ہو گئیاں نے معاف کر دے. آئندہ زندگی سانو موت تو پہلی نماز فجر بھی اللہ باجماعت پڑھن دی توفیق عطا فرما. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر عورتاں نے چادراں لئیاں ہوندیاں تے مسجد نبی اندر آگے فجر دیاں نمازاں پڑھ دیاں. حضرت ابو رافع رضی اللہ تعالیٰ عنہ دے بارے میں پڑھیا, توجہ میرے وال, شادی ہو گئی ہے تے پہلی رات ہے, سہاگ رات ہے, شادی دی پہلی رات. صبح سویرے حضرت ابو رافع مسجد دے اندر نماز پڑھن واسطے آ گئے تے صحابی کہنے لگے ابو رافع آج تیری شادی دی پہلی رات ہے تے فجر مسیتے آگے پڑھی ہو. حضرت ابو رافع فرمان لگے او عورت میرے نکاح اندر نہیں رہ سکتی جیڑی مینوں نماز فجر تو ڈک لوے. اللہ دی قسم ایتھے منگنی ہو جائے 2 مہینے مسیتے نہیں وڑدے, منگنی ہو جائے 2 مہینے مسجد دا منہ نہیں ویندے. میرے پیارے بھائیو محروم ہو جے جڑا فجر ویلے نہیں اٹھیا, محروم ہو جے جڑا فجر ویلے رب دے در تے نہیں آیا. تے میرے بھائیو بچیاں دی شادی کر دیو, ادھر ویکھو بچیاں دی شادی کر دیو, اے بھی ویکھیا کرو گڈی تے ویندے ہو, ڈگری تے ویندے ہو, اے بھی ویکھیا کرو فجر دی نماز پڑھدا کہ نہیں پڑھدا. ساڈے فیصل آباد دا واقعہ ہے, ایک آدمی نا کراچیوں آیا, اسٹیشن تے اتریا نا سیدھا مسجد آ گیا. جس محلے چ بچہ ویکھنا سی نا وہ مسجد آ گیا تے فجر دی نماز پڑھ کے قاری صاحب نے پتا کی آندا ہے, توجہ میرے وال, کہندا قاری صاحب فلاں جڑا بچہ ہے اے مسجد اندر نہیں آیا. قاری صاحب کہنے لگے وہ بچہ تے فجر دے ٹائم مسجد اندر آندا ہی نہیں. وہ بزرگ نے پتا کی کیتا, واپس اسٹیشن تے گیا, ٹکٹ لئی, واپس کراچی چلا گیا. گھر دے کہنے لگے رشتہ ویکھن گیا سو کی بنیا ہے؟ وہ کہندا میں صبح فجر دے ویلے اسٹیشن تے اتر کے سیدھا میں مسجد اندر گیا. مسجد دے امام صاحب کولوں پوچھیا فلاں دا پتر فلاں جڑا مسجد اندر نظر نہیں آ رہا. انہاں آکھیا وہ تے کدی بھی نظر نہیں آیا. اتوں جتی پائی اسٹیشن تے آ کے میں واپس آ گیا. پوچھیا گھر والیاں کیوں؟ انہیں جڑا جواب دیتا ہے میرا دل کردا تواڈے متھے تے لکھ داں. کہن لگا اپنے گھر والے نوں کہن لگا کرما والےو
جڑا صبح اٹھ کے رب دا حیا نہیں کردا کل میری بچی دا حیا کی کرے گا؟ جنہوں رب دا حیا نہیں کل نو میری بچی دا کی حیا کرے گا؟ میرے پیارے بھائیو، صلاۃ الفجر یا عباد اللہ، فجر دی نماز نال پیار کر، فجر دی نماز نال محبت کر، فجر دی نماز نو اپنی جان نالوں زیادہ عزیز جانو، انشاءاللہ اللہ بگڑے تگڑے سب معاملے اپنی رحمت دے نال حل فرمائے گا۔ ساڑی جماعت دے بہترین لاجواب خطیب حضرت مولانا ذیشان مدنی تشریف لے آ چکے نے، تے میں انشاءاللہ امید رکھنا کہ جڑی ماڑی موٹی غفلت ہے انشاءاللہ دور کر کے نماز فجر پڑھو گے نا انشاءاللہ؟ ہاتھ کھڑا کرو، ہاں کیڑا کیڑا پڑے گا؟ اکونیاں منگیاں نہ کرو، میں چندہ نہیں لیندہ۔ مارو جی کیمرہ انہاں تے، انشاءاللہ پڑھو گے نا جی؟ ہاتھ چکو، میں ایک دعا کراں، یا اللہ جی نے ہاتھ چک کے دلوں وعدہ کر لیا انہوں کعبۃ اللہ دے سامنے نماز فجر نصیب کر دے۔ یا اللہ جی دی کونی ونگی ہے نا او دا ذرا خیال کریں، کونیاں سندھیا کرو، یا اللہ جی نے دلوں وعدہ کر لیا مدینہ پاک دی نماز فجر نصیب کر دے۔ اور الہ العالمین اسی انسان ہاں، اسی بھول جانے ہاں، جڑی کو کمی کوتاہی ہوئی ہے اللہ پاک اپنی رحمت نہ معاف کر دے۔ یا اللہ اسی رہیے نہ رہیے، اللہ آخر اسی دنیا تو ٹر جانا ہے، رہیے نہ رہیے ساڑیاں تیاں نو تے ساڑے پتراں نو نماز فجر دا نمازی بنا دے، اللہ 5 ٹائم دا نمازی بنا دے۔ ھذا ما کان عندی واللہ تبارک و تعالی عالم بالصواب۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ دوران نماز وضو ٹوٹ جائے تو نمازی کیا طریقہ اختیار کرے؟ ایک آدمی درمیان والے تشہد میں تھا کہ وضو ٹوٹ گیا، جب وضو کر کے دوبارہ شامل ہوا تو امام تیسری رکعت کے لیے کھڑا ہو چکا تھا۔ وہ ایک تے طریقہ ہے وہ صحیح حدیث اندر کے مطلب ہے کہ اپنے نک تے انگلی رکھ کے ہاتھ رکھ کے اس طرح وہ وضو واسطے چلا جائے، نہ بھی رکھے تو کوئی حرج نہیں، لیکن طریقہ صحیح ہے یہ، تاکہ دوسرے جڑے نمازی نے نا انہوں نے یہ شک نہ گزرے کہ اچانک نماز توڑ کے کتھے جا رہے ہیں۔ اس طرح نک تے ہاتھ رکھ کے چلا جائے، پھر آ کے نماز پڑھے، پہلی وہ دی نماز شمار نہیں ہوئے گی، شروع تو ساری اپنی نماز مکمل کرے گا۔